اج ویکھ یار ساڈے رزق دا پتہ نہیں. میں کہ صدقے جاواں میرے شیر ربانی دے دور دی گل سناواں. اس ویلے دے کمی طبقہ جنوں آکھیا جاندا ہے عالمگیر جنہاں نوں مراسی کہا جاندا ہے. مراسیاں دے گھر ایک مراسی سی ضعیف ہو گیا وڈیرا ہو گیا. آپاں تے کدی پوچھیا نہیں اپنے گھر کیا پیسہ جو آئے. کدی بیوی نے سوال مرد نوں نہیں کیتا. اللہ دے بندیا جڑے مینوں پیسے پھڑا رہے حلال نے یا حرام نے اے کیڑی کمائی نال لے آندے نہیں. کدی عورت نے سوال نہیں کیتا. کیوں کہ سوال اودوں بندہ کردا ہے جدوں قبر دا ڈر ہوئے, جدوں حشر دا ڈر ہوئے, جدوں اگلے جہان سزا ملن دا ڈر ہوئے. اودوں سوال کردا ہے کہ میں حرام کھانا نہیں. ہن میاں صاحب رحمت اللہ علیہ دی بارگاہ دے اندر ایک مراسی آ گیا. عرض کردے سونیا میں وڈیرا ہو گیا, میرے کول کھان میں ہن منگن جانا, لوگ منگیاں بھی دیندے نہیں, مہربانی کرو میری کو روٹی دا ذریعہ بنا دیو. میاں صاحب نے فرمایا جا نماز پڑھیا کر. جا نماز پڑھی, داڑھی پوری رکھ, سر کج کے رکھنا ہے, سر ننگا نہیں کرنا, گانا ساز باجے برائیاں دے نیڑے نہیں جانا, حرام نہیں کھانا. نماز پڑھی, جدو مسلح چکے گا تھلیوں 5 روپیے ملن گے. فجر دی نماز پڑھن تو بعد مسلح چکی 5 روپیے مل جان گے. اس مراسی نے جا کے نماز شروع کر دیتی. فجر دی نماز پڑھی تے 5 روپیے اس وقت دا 5 روپیے اج دے 5 کروڑ ورگے. 5 روپیے چکے اپنی بیوی نو دتے, لے اللہ دی بندی پیسے لے. وہ آندی ہے اوے خدا دے بندیا اینے پیسے کتھوں لے آندے نہیں, 5 روپیے کتھوں لے. کہندا چپ کر, انہاں دا سودا لے آئیے کھائیے پیئے. ٹھیک ہو گیا. ایک دن گزریا, دوسرے دن پھر 5 روپیے, تیسرے دن پھر 5 روپیے پیش کردا ہے اپنی بیوی نو. بیوی کہندی ہے میں لینے نہیں, کم تو نہیں کردا, کاروبار تیرے کول کوئی نہیں, محنت تو نہیں کردا ہے, روز دے 5 روپیے کتھوں لے اونے. مینوں انج لگدا ہے جویں تو حرام لے اونے, آپ بھی حرام کھاؤں اے, میرے بالاں نوں بھی حرام کھواؤں اے. میں حرام کھانا نہیں تے 10 پیسے کتھوں لے آندے نہیں. میں کہ آواز صدکے جاواں مراسیاں دے گھر دی اے سوچ اے کہ اپنے گھر پیسے آن تے بی بی پچھن ڈئی اے. اوے اج تے کدی پیراں دے گھر بیبیاں نے پوچھیا نہیں. اس وقت دے مراسیاں دی یہ سوچ سی تے اس وقت دے سید تے عالماں دی کیڑی سوچ ہونی. مراسن دی پوچھن دی پیسے کتھوں لے آندے. اے آکھدا چپ کر, مینوں بزرگاں نے آکھیا سی دسی نا, کسے کے نا نہ لویں, چپ کر جیں. جے تو نہ لے لیا پھر ملنے کوئی نہیں. وہ آندا اللہ دی بندی چپ کر کے کھادی جا. وہ آکھدی آ تیریاں چابیاں پئیاں نہیں, آ تیرا گھر, آ تیرے بچے نہیں. میں نہ انہاں نوں ہاتھ لانا ہے, نہ کھانا ہے, نہ پکانا ہے. کیوں ایویں تو متا حرام دے چوری کر کے لے آندے ہن کسے بینک چوں یا کسے جگہ تو کسے دی ڈکیٹی کر کے لے آیا ہوئے. مینوں کی پتہ ہے پیسے کیڑے نے, مینوں دسے گا تے پھر کھاواں گی. آکھدا ہے اوے اللہ دی بندی تینوں دس دینا. میں گیا سا میاں صاحب رحمت اللہ علیہ شیر ربانی دے کول. میں آکھیا بابا جی میں وڈیرا ہو گیا, مینوں ہن روٹی لبدی نہیں. آپ نے فرمایا نماز پڑھیا کر, فجر دی نماز تو بعد مسلح چکی, اللہ 5 روپیے دے گا. تے کسے نو دسی نا, لے اللہ دی بندی اج تینوں دس بیٹھا, ہن سویرے لبنے کوئی نہیں. صبح ہوئی نماز پڑھی, مسلح چکیا, تھلے خالی کوئی چیز بھی نہیں. پر انہاں نو منگن دے بھی ول ہوندا ہے, مراسی نو منگن دا بڑا ول ہوندا ہے. سانو تے منگن دا بھی ول کوئی نہیں ہےگا, اسی تے منگ بھی نہیں نہ سکدے. او میاں صاحب دی بارگاہ پھر ٹر پیا پھر شرکپور شریف والے ٹریا جاوے. تے دوروں میاں صاحب تشریف فرما سن, مریداں دے کول بیٹھے تے آیا. آپ نے فرمایا اپنے مریداں نو جدوں نیڑے آ گیا, اے او ویکھو مراسی آوندا پیا جے, سارا کچھ اپنی رن کولوں کھوا کے, اپنی بڈھی کولوں ہر شے کھوا کے تے آ پیا آوندا جے. تے او بڑا تیز تراز سی, اونوں منگن دا وال سی. او کہندا ہے میاں صاحب اگر کسے مرد نے دتا ہوندا تے رن کھوندی کیوں.
بولتے صحیح نا یار او ہندا جو دین والا کوئی مرد تے رن دی کی ضرورت سی کھو جاندی آپ نے فرمایا بھی لے بھی مراسی تے کی کر گیا آپ نے فرمایا ہن انہاں پیراں تو پیچھے مڑ جا اگے نہ آویں انہاں پیراں تو پیچھے مڑ جا تو سانو مرد نہیں سمجھنا ہے جا اگے 5 دیندے سن تے ہن 10 دیاں گے تے کوٹھے تے چڑھ کے اعلان کر دی جنہ چر جیونے کوئی کھو نہیں سکدا او کی آنا سا مرد نہیں ہے جا چلا جا پہلے 5 آوندے سن ہن 10 آون گے میں گل سنان دا واقعہ سنان دا مطلب اے نہیں کہ میں تقریر کر رہا میں جناب نو ایک مفہوم پیش کر رہا مقصود پیش کر رہا کی کہ یار او مراسی دے گھروں دی بیوی پوچھ لیا بھی پیسے کتھوں آئے نے کدی ساڈیاں بھی بڑھیاں پوچھا ہے بھی جناب کسے نو دال آ کے تے نہیں جے لے اے کتھوں آئے نے